سجدے کر کے آندا وے اللہ راضی ہو جا, قیام کر کر کے ہن اللہ راضی ہو جا, جلسے سن کے آندا وے اللہ راضی ہو جا. اللہ فرماندے نے مرن والے آ راضی آ تم مرضی آ, اج رب تے راضی ہو جا, اللہ تیرے تے راضی ہو گیا. پیار بھی شاعر نے نقشہ کھچیا اپنی بولی چاندا وے آندا ال موت کدو ہن کل نفس شار بوغا ہل قبر با کن کل نفس داخل ہوگا. حران والے نے موت دا پیالہ پی کے رہنا, قبر دا دروازہ لنگ کے رہنا, تے موت آ رہی ہے مرن والا واسم دا, میری ماں نو بلاو شاید کے بچ جاوا, میرے باپ نو بلاو شاید کے میں بچ جاوا, ماں جائے ویرا نو بلاو شاید کے بچ جاوا. اللہ فرمان دین وکی اللہ من راک موت آن کے ادھے حلق چ پھس گئی ہے, اج لتاں وی آپ ہی بچھا لئی ہے, اج ہاتھ وی آپ ہی سیدھے کر لے نے, اکھا آپ ہی تارے لا لئی نے, آ زندگی پڑ کدے لت سیدھے نہیں ہوئی, موت آئی ہے لتاں آپ ہی بچھا لیندا, ہاتھ آپ ہی سیدھے کر لیندا. او باغیا تے غافلا اگر موت بھول بیٹھا جا ملکہ بادو نکلا, اے ننکانے دے حسبدار لاہور دے سبدار چ تک لے کنے کا جوان جنہاں نو ساوا والیا مشینا لگیا نے تے دل دھڑکدا پیا وے, ماں آندی اے بے بس ہو کے چلی جاندی اے, باپ آندا وے بے بس ہو کے چلا جاندا, ماں آندی اے پتر دا چہرے تے ہاتھ پھیر دیے, باپ آندا وے بیٹھے دے سر تے ہاتھ پھیر دا, تے آندا پترا انج پیا چنگا نہیں لگدا. او جوانا جوانا میں تے بڑی امید لایا جا, اڑے پہ دا سہارا بنے گا. او میرے لال جواب بلان دئی ابو نو جواب تے دینا, اے پترا جھٹ تے سینا کدھر میں تیرے کالج دیا فیساں دے داریا, پترا کدھر میں تیری اکیڈمی دیا فیساں دے داریا. او میرے لال تیری خاطر تے میں اپنی کمر نو جھکا لیا تے بڈھے کر لیا, اج تیری کمر سیدھے آ گئی ہے. او جوانا اپنے باپ دا لکی توڑ چلے ہے, جدو باپ پتر نو گلا سنا کے بے بس ہو جاندا ہے پھر اللہ وال نگاہ اٹھاندا ہے. اللہ پاک دی قسم ہے اونا نظراں دے اندر جڑے آنسو گردے نے, یا رحمان جاندا ہے یا باپ جاندا ہے, میرا 18 سال دا ویر میں ہوں جنرل ہسپتال اندر پیا, اچانک 6 دنوں تو بعد اللہ نو پیارا ہویا, میں اپنے بابے نو ویکھیا اکھاں چوں آنسو جاری نے, میرے بابے دی فوت میرے ویر دی فوتگی تو بعد میرا بابا 10 سال زندہ رہے نے, پتر نو یاد کر کے جدو یاد آندا تے رو لیندے. اج میری ماں روندی ہے اولادا والو اولادا والو, اولادا دا دکھ بڑا ہوندا پر موت نہیں ویندی, بابا ہو گیا اے جوان پتر سہارا وے موت نہیں ویندی, ماں نو پتر دے نال بڑیا محبتاں نے موت نہیں ویندی, بچے نو ابو نال بڑا پیار ہے. او لوگ موت نہیں ویندی, فاطمہ ابا دے نال بڑیا محبتاں کر دیئے, ایک بیٹی تیری ہے ایک بیٹی میری ہے, ایک بیٹی آمین ہم دے لال دیئے. آقا علیہ الصلوۃ والسلام دے موت والیاں کڑیاں آ رہی نے. او جوانا جوانا
پوچھو نہ بچیا کولو جنہاں نے بابے دی موت والیا کھڑیاں ویکھیاں نے جنہاں نے ماں نو مانی دیا اکھاں تے مٹی ماں دے جسم تے مٹی پائی ہے پوچھو نہ میرے ویراں کولو جنہاں نے ویراں دے اوپر مٹی پائی ہے باپ دے اوتے مٹی پانا بڑا مشکل تے حوصلے دا کام ہے پتر تے جدائی برداشت کاری لین دینے دیا کولو والے دین دیا جدائیاں دا صدمہ برداشت بڑی مشکل ہوندہ ہے میریاں چار بہنہ نے میرا بابا فوت ہویا تین میرے کولو چھوٹیاں نے آج بھی ابو دا نام آوے اکاشک بہار ہو جاندیا نے اے اللہ جن نام دے والدین دنیا چھڑ گئے نے اونا دیا قبرانو اللہ نور نل منور فرما اے اللہ جنہاں دے پیارے جدائیاں دے گئنے اللہ راضی ہو جا وہ جواندہ موت نے دے نہ گل مقدی مکاوا میرے پیغمبر نو نہ چھوڑیا تریڑ سالہ زندگی ہے کہ اللہ دا قرآن نقشہ کچھ دے اللہ فرمان دے نے ان لگا میتن و ان لگم میتن قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین سونے محبوبہ آپ اعلان کر دو ایک وقت آنا صحابہ یتیم ہو جانا ایک وقت آنا میری قبر بن جانی ہے ایک وقت آنا ایشا بیوہ ہو جانا ایک وقت آنا ام حبیبہ نے بیوہ ہو جانا میرے پیغمبر علیہ السلام دے ملک الموت دا وقت حکم جان دے حجرے اندر میرے نبی تشریف فرمانے اسرائیل آئینے میرے پیغمبر تے موت والیا کاٹیانے تے آقا فرماندینے اللہم سکرات الموت وفی غمرات الموت اللہم برفیق لالا ایشا موت دیا سکتیا بڑی ای سکتیا نے ہمہ جان فرماندیا نے میرے نبی ہاتھ پیوں پیوں کے اپنا گلہ پڑھنا آقا کدے چیرے تے لام دینے تے نال آقا پڑھ دینے کھلا اوزو بے رب ناس مالک ناس الہ ناس کھلا اوزو بے رب الفلک نال آقا کدے اپنے قدمانو بے چھان دینے نال قدمانو کٹھیاں کر دینے سیدہ فاطمہ باپ دی تکلیف بندیے او دیاں والیو اللہ نے بیٹیاں دے دل بڑے ہی نرم بنائے نے ایک بیٹی تیری ہے ایک بیٹی آمینہ دے لال دیئے میرے آقا کدے قدم بچھان دے نے کدے قدم کٹھیاں کر دے نے تے سیدہ فاطمہ فرمان دیا نے وا کربا ابا وا کربا ابا ہائے میرے ابا جان دی تکلیف ہائے میرے ابا جان دے دکھ آقا نے سیدہ فاطمہ نو اپنے کلیجے نہ لایا فرمایا فاطمہ چپ کر جا چپ کر جا آج تو باپ تیرے بابے دے ساری دکھ مک جانگے آج تو باپ تیرے بابے دیا تکلیفہ ختم ہو جانگیا تے نالان دے نے بیٹی پیاری دل دا ٹک کرا اے رابی سے غابی نائی یتیم کردہ اُبالا جو آج تو زانو کر آیا موت پیالا پیلاوے سبنا آج میں نو پیلاول آیا آباد کنمدہ
قبر شہر کر اجارا موت پیالا پلاوے سبنا اج مینو پلاول آیا بیٹی کولے ہمیشہ فرماندیا نے یارا مشکی سے آندا پانی میرے پیغمبر تے بہایا گیا وے بخار کدے چڑھدا کدے ہوشیاں نے کدے پیغمبر تے بے ہوشیاں نے آقا فرماندے نے ایسا موت والیا کاٹیاں بڑیاں اوکھیاں نے او جوانا جوانا تے میرے بزرگا میری مائیں تے بہن آپ تے میرا پیغمبر جڑے کہہ رہے نے جنہاں دی رات وی پا کے جنہاں دا دن وی پا کے جنہاں تے اللہ راضی ہے جدے بارے اللہ فرماندے نے جس نبی دے بارے میرے مصطفیٰ دے بارے لا امرکا سونے تیری جوانی پا کے لا امرکا تیرا بچپن پا کے لا امرکا تو خطاواں تو پا کے لا امرکا تو غلطیاں تو پا کے او کائنات دے نبی تے موت آئیا تے جوانا تو میں کرے باغ دی مولیا کس بات تے مان کرنا کس وجہ دے نال اج بے نمازی ہے کنا وجہ دے نال اج رب تو غافل ہے موت آئیا ہاتھ جامنے موت آئیا زبان تالا لگیا تے اللہ دا قرآن کچدا اللہ فرماندے نے وکی اللہ من راگ موت لگ اندر پھس گئی ہے آواز دیندا وے ماں نو بلاو ماں آ گئی ہے ڈاکٹر آ گئے نے حکیم آ گئے نے طبیب آ گئے نے اج سارے جواب دتی جا رہے نے حکیم نے تے جواب ہے اللہ پاک دی قسم ہے ادھر سرور کائنات نے اما جان فرماندیا نے میرے نبی ہاتھ اٹھایا تے نال پردے نے کل اعوذ برب الناس میرے نبی نے آہستہ آہستہ اپنے ہاتھ نو تھلے لیاندا ماں فرماندیا نے میں سمجھ گئی ایشا تو اج بیوا ہو گئی ہے میں سمجھ گئی فاطمہ یتیم ہو گئی ہے میں سمجھ گئی اج بلال دے آقا نہیں رہے میں سمجھ گئی اج صدیق دے دماغ نہیں رہے میں سمجھ گئی اج فاروق دے دماغ نہیں رہے میں سمجھ گئی اج علی تے عثمان دے ابا جان دنیا چھڑ گئے میں سمجھ گئی اج معاویہ دے بہن ہوئی دنیا چھڑ گئے میں سمجھ گئی مدینے اندھیرا چھا گیا وے او جوانا جوانا کیری موت پل بیٹھا وے اج موت نو پل بیٹھا یہ تد بے نمازی ہے اج موت بھول بیٹھا تد شرابی ہے اج موت بھول بیٹھا تد زانی ہے اج موت بھول بیٹھا